ماشاءاللہ جی ناشتہ ہو گیا تیار۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ یہ کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر دا کم ہوئے گا، روٹین ہوگی، سب بہن بھائی نال شیئر کراں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تو جی اسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ ماشاءاللہ اج بچیاں نوں اج چھٹی اور اس واسطے لیٹ ہی اٹھے فیر۔ اور میں ناشتہ چائے بنا لئی ہے جی، اور چائے بن گئی ہے، کیک بھی آ چکے نیں۔ ہن کرن لگے جی اسی ناشتہ۔ منیب صاحب منہ ہتھ دھو کے آ گئے نیں۔ اور جی ایہہ پتیلا دیکھن ڈئے ہن بہن بھائی کہ چلھے تے پتیلا رکھیا ہویا ہے۔ اور ایتھے جی پانی گرم ہون واسطے۔ میں کہیا اج چھٹی ہے بچیاں نوں اور اج نہلانے ایہناں دے، کپڑے وغیرہ تبدیل کرانے بچیاں دے۔ اس واسطے نا میں چائے بنا کے نا نال ہی پانی گرم رکھ تا، گرم پانی نال نہا لین گے بچے، کیونکہ ہن دھپ نہیں نکلدی۔ دھپ نکلے، چلو بندہ تازہ موٹر دا پانی دے نال ہی نہوا لیندا بندے بچیاں نوں۔ تے لیکن ایہہ وی تھوڑا گرم کر لئی دا، آسانی ہو جاندی ہے فیر۔ تو آ جائے جس بہن بھائی نے ناشتہ کرنا ہے جی، اس توں بعد جیہڑا گھر دا کم ہوئے گا، فیر اوہ کردے آں۔ ہاں جی، میں ناشتہ وغیرہ کر لیا سب نے، اور میں لگی سی بسترے تہہ لان، کیونکہ اجے کمبل کمبل ایویں پئے ہوئے نیں۔ اور میں کہیا جی، ایہناں دے نا بچیاں دے نا کپڑے کڈھ لواں جیہڑے پانے ایہناں نے۔ اور نال ہی کھلارا دیکھو میں پا کے بیٹھی ہوئی ہاں، کیونکہ اندر دا میں کہیا صفائی کرنی ہے، فیر دوبارہ فیر گٹھری کھولاں گے، فیر کپڑے کڈھاں گے ایہناں دی۔ ایہدے نال ہی، ایہہ وی نال ہی کم ختم کریے جی کپڑیاں والا۔ کپڑے آ نکل گئے جی بچے جیہڑے پانے ایہناں نے۔ باقی گٹھری بنھدے آں اور جی بنھ کے فیر لانی آں جی تہہ بسترے۔ ہاں جی، کپڑے صفائی میں کر آئی سی، جھاڑو وغیرہ لا آئی سی، بسترے چک آئی سی۔ اور ہن میں آ گئی جی صحن دے وچ، اور دیکھو جی ماشاءاللہ سارے صحن چ آ چکی دھپ، بڑا سکون ہے جی۔ اور میں کہیا جھاڑو لاواں صحن دی، جھاڑو لا کے کپڑے وغیرہ نہیں لانے کیونکہ سردی بہت ہے۔ اور جھاڑو میں لا دیندی ہوندی آں ہن ہفتے بعد اک کپڑے لا دیندی جمعے جمعے، روزانہ نہیں لائی دی، سردی بہت ہے، فیر نہیں لگدی۔ اور جی دیکھیں جی، منیب آ گیا جی۔ منیب گیا سی جناب والاں دی کٹنگ کروان، یہ دیکھیں۔ ہاں جی، ایہہ صحیح ہے، ہن نا وال چھوٹے ہو گئے، کافی وڈے وال سی۔ ایہہ وال نا منیب دے ایہہ نک تے آندے سی، اور فیر منیب کہندا سی کہ مما جی اکھاں چ وال پیندے آ میرے، وال کٹنگ کراؤ۔ اور فیر وال نہیں سی کٹائے کیونکہ جھڑیاں لگن ڈئیاں سی، دھپ نہیں سی نکلدی پئی، والاں دی کٹنگ کروا لئی۔ فیر نہانا تے پئے گا، ظاہر ہے وال لڑھن گے۔ اور اج دھپ وی نکلی سی اور چھٹی سی بچیاں نوں، اس واسطے میں نا پانی گرم رکھ دتا اور میں کہیا جا کے پہلے والاں دی کٹنگ کرا کے آؤ۔ اور نکلیا کی جی وچوں؟ چوچا۔ والاں دے نال منہ وڈا وی، کیونکہ وال بھارے سی سر تے۔ تے ایہہ ہے کہ نہوانے آں بچیاں دے کپڑے چینج کرانے آں۔ چلو فیر آؤ تسی نہاؤ، ٹھیک ہے۔ اور جی منیب نے نہا لیا، یہ دیکھیں جی۔ ٹھنڈ لگدی ہے، ہنے ٹھنڈ ختم ہو جانی ہے، بس دھپے کھڑے تسی 5 منٹ، ٹھنڈ دور۔ واہو جی ہن سر واہو، ہن وال چھوٹے چھوٹے ہو گئے نیں ہن۔ ہن نہیں اینا پف نکلنا، نہیں نا نکلیا۔ ہاں جی، ہن پف تاں منہ کریں۔ ہاں، ہن پف نہیں نکلن ڈیا۔ ہن اوہ وال ایدھر نوں کرو، ایدھر آ جاندے، ایدھر کرو، ایدھر آ جاندے نیں۔ ہو رہی ہے برتن۔ ہاں جی، بس کم سارا ہو گیا سی اور بچیاں نوں وی کپڑے وغیرہ چینج کروا دتے نیں۔ اور ہن میں رہ گئی سی برتن دھونا، تے میں کہیا برتن دھوواں، فیر اک اس توں بعد دھوواں گی جی کپڑے۔ ایہہ تے بچیاں نے چینج کیتے نیں، نال ہی دھو لاں گے جرسیاں وغیرہ جیہڑیاں وی، دھپ لگی ہوئی ہے، دھو کے فارغ ہو جائیے۔ کیونکہ اج میں نا ٹائم تقریباً نکلیا، کنا ٹائم ہویا؟ موبائل تے پتہ لگ جاندا۔ 11 بج گئے ہیں۔ 11 بج گئے ہیں۔ ہاں جی۔ اور اج ایہہ سی کہ اوتھے اج سبزیاں دا بس کم نہیں سی ہے، اج نا تھوڑا جیہا کم سی۔ اوہ فیر ایہہ کہ جیہڑیاں باجیاں ایتھوں جاندیاں نا محلے وچوں، تن چار جنے جاندیاں وا، فیر پتہ لگ، جدوں کم گھٹ ہووے نا، اک دوسرے نوں دس دیندیاں نیں۔ اور اج کہندی سی باجی اج کم تھوڑا ہے، اور کیونکہ سبزی اج نا پرلی سائیڈ تے تھوڑی ہے، پرلی سائیڈ تے کل نوں کم شروع ہونا وا۔ تے اوہناں نے کہیا سی کہ اج بھاویں دو تن جنیاں ہی آ جان۔ فیر اوہ چلیاں سی، میں کہیا فیر ٹھیک آ، تسی چل جاؤ اج۔ چلو ایہہ کہ بچیاں نوں چھٹی ہے، میں وی ذرا میں کہیا گھر دا کچھ کم کر لواں گی۔ تے اس واسطے اج میں اودھر نہیں گئی۔ چلو جی، اج فیر ایہہ کہ گھر دا کم نبیڑ لیندے آں۔ اور جی برتن دھو لئے نیں اور ہن میں دھون لگی ہاں جی کپڑے۔ ساڈے نال دے گھر نا ٹیپ چلدی ہے، بڑی اچی آواز چلا وی چھڈ کے نا ٹیپ چلاندے نیں، گانے دی بڑی آواز آندی ہے گھروں۔ اور میں کہیا فٹافٹ دھو کے نا اوہ سکنے پا لاں، کیونکہ کل نوں بچیاں سکول جانا وا اور جراباں وغیرہ دھوتیاں ہون گیاں، ایہہ ہے کہ سک جان گیاں شام تک۔ ایہہ کپڑے دھل گئے جی، ماشاءاللہ دھل گئے نیں۔ آہ دیکھو، سارے دھل گئے نیں اور ہنگال لئے نیں، نتار کے نچوڑ کے رکھ لئے نال نال چارپائی تے۔ بس ہن دو تن رہ گئے ہنگالن والے۔ میں کہیا جی ہنگال کے اور فیر پانی دے سکنے، دھپ گئے۔ اور فیر میں وی کپڑے چینج کردی ہاں، سارے میرے کپڑے گلے ہو گئے کپڑے دھون نال نا۔ کپڑے میں کہیا جی سکنے پا لئیے۔ ایہہ ہے کہ جیہڑے جرسیاں جُرسیاں نیں اوہ پا لاں گی دیوار تے، سکدیاں رہن گیاں۔ باقی جیہڑے کپڑے نیں اوہ ایتھے تار تے پائی جاواں گے۔ 2 دن لگ جانے جی سکن تے۔ چلو ایہہ نا وی دھوتے ہون گے نا تے سکدے رہن گے۔ ایہہ تے فکر لتھی ہو گئی، کپڑے دھپ گئے نیں۔ جراباں وی پہلے میں پا گئی سی، میں کہیا ایہناں نوں سکن تے لگنا جی ٹائم۔ کافی تیز دھپ نکلی سی صبح نا، تے ہن دیکھو بالکل نا ایویں مدھم مدھم ہلکی ہلکی ہو گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی ماشاءاللہ ہن میں کرن لگی جی کھانے دی تیاری۔ سالن نا رات تھوڑا جیہا بنایا سی آلو مٹراں دا، اوہ فیر تھوڑا سی۔ ہن منگا لئے جی چنے۔ میں کہیا جی اوہدے وچ ہی پا لئے مشورے وچ، میں کہیا ایہناں نوں گرم کر لیندے آں۔ اور جی اگ جلا لئی اے میں ایدھر۔ تے کپڑے کپڑے دھو کے ہٹے سی، بھکھ وی لگ گئی سی۔ اور فیر میں وی کپڑے چینج کیتے جی، کیونکہ کپڑے سارے میرے گلے ہو گئے سی۔ اور جی اگ جلائی ہوئی اے، روٹیاں پئیاں جی رات دیاں ساڈیاں اج۔ ایہناں نوں لاواں گے جی گھیو، کیونکہ روٹیاں پئیاں ہون نا تے میں ضائع نہیں کردی ہوندی، گھیو لا کے آرام نال اپنا کھا لئی دیاں۔ صبح ناشتے چاہ نال کھا لو۔ صبح فیر ایہہ وی کیک ہی کھا لئے بچیاں نے، روٹیاں پئیاں ہوئیاں سی تے صبح میں گھیو نہیں لایا۔ میں کہیا چلو ایہو دوپہرے کم آ جانی اے۔ تے ہن سارا تھوڑا جیہا منگا لیا، ہن ایہناں نوں آپاں لا لاں گے جی گھیو اور ہو جائے گا جی ہن دا گزارا۔ اقرا، مینوں چمچ تے پھڑا ذرا۔ ہاں جی۔ کل تھوڑیاں پاتیاں وی لیائیاں، لیکن نا اوہ وی گلیاں نیں تے بس رو دھو کے نا بلدیاں نیں۔ فیر ایہہ کہ نال تھوڑا تھوڑا میں روں لا لیندی آں، تے نال گزارا ہو جاندا اے۔ بسم اللہ۔ اینا لگدا گرم نہیں ہویا۔ اوہ نا تندورے لوا لئی دیاں روٹیاں، کیونکہ فیر آسانی ہو جاندی اے۔ اوہ تندور کل دا بند اے، پتہ نہیں کتے گئے ہوئے نیں، اس واسطے فیر گھر ہی بنا لئیاں نیں، بنا لئیاں سی۔ چاول چھٹن دی جیویں کنک چھٹی دی اے۔ اور جی میں کھانا شانا کھا کے نا دوپہر نوں، تے اوہ جیہڑے پرانے محلے رہ کے آئے سی پہلے مکان چ، اودھر نا ہمسائی سی باجی، طبیعت نہیں صحیح ایہناں دی۔ پتہ لگا سی مینوں، میں کہیا چل میں نا تھوڑی دیر پتہ لے آویں۔ اودھر چل گئے ذرا، اوہ ذرا میں اودھر بیٹھی رہی۔ اور ہن میں آندی آندی واپسی نال لے آئی چاول۔ میں کہیا شام the time ہون ڈیا اے جی، ہن چاول بنا لینے آں رات نوں ابال کے اور دودھ چینی وغیرہ پا کے کھا لاں گے۔ اور کوئی تھوڑا جیہا سالن ہجے ساڈا بچیا پیا، کچھ اوہ گزارا ہو جائے گا، کچھ میں کہیا چاول بنا لینے آں جی ہن۔ اور میں کہیا صاف کر کے نا چن کے اچھی طرح اوہ دھو کے رکھ دیندی آں، فیر بالدی آں جی اگ اور بنانے آں جی شام دا کھانا چاول۔ اور جی میں بنان لگی جی چائے، کیونکہ سردی کافی اے۔ کھانے توں بعد وی نہیں بنائی، کھانے توں بغیر کہہ رہی آں۔ اور کپڑے دھوتے سی، اوہ وی سردی لگن ڈئی سی، بس بنائی نہیں۔ ہن ندیم کہندے چائے بنا دے۔ چلو جی میں کہیا چائے بنا دینے آں اور اسیں وی پی لاں گے جی۔ چلو چائے بنائیے، اس توں بعد جیہڑا کم کراں گے، کیونکہ ایہہ اے کہ سلنڈر دا بڑا فائدہ اے، ادھا کلو بھرا لئی دا اے جی۔ اور چائے وغیرہ بنانی ہووے یا کوئی دودھ گرم کرنا ہووے، کیونکہ ہانڈی روٹی تے ایہدے اتے گزارا نہیں نا اے۔ سلنڈر ہر وارے نہیں آندا، 300 روپے تے کلو اے۔ گیس وارے آ جاندا، کوئی گیس دا مہینے بعد بل آنا ہوندا اے۔ تے فیر ایتھے اے کہ اگ زیادہ چھیتی نہیں بلدی، جیویں تھوڑی جیہی چائے بنا لو، دودھ گرم کر لو، اوہدے واسطے اے کہ سلنڈر دا بڑا فائدہ اے۔ اور جی چائے پک چکی اے، ایہہ دیکھیے، میں پان لگی ہن کپاں چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جس بھین بھائی نے پینی اے، آ جاؤ اور جی چائے پی لے۔ صبح دی پیتی سی اور جی ہن پین لگے آں۔ تے پہلے پہلے میری ویڈیو وچ نا شروع توں بڑی چائے واقعی بندی ہوندی سی۔ اودوں وی نا چینل جدوں شروع کیتا نا، ایویں وی سردی سی۔ سال ہو گیا جی مینوں چینل بنائے نوں۔ اور سردی وچ میں شروع کیتا سی رومال ایتھے۔ تے اودوں وی بڑی سردی سی تے چاہ بندی ہوندی سی نا، فیر کئی بھین بھراواں نے کہیا، "باجی، تسی جیہڑی چاہ پیندے، چاہ نا تھوڑی جیہی گھٹ پیا کرو، چاہ نا صحیح نہیں ہوندی۔" تے واقعی اسی نا ہن بہت ہی گھٹ کرتی بالکل۔ جتھے ساڈی سمجھو کہ چار واری بندی اے نا، ہن ساڈی دو دفعہ بندی اے۔ دو دفعہ جیہڑی بنانی اے نا، چلو ایہدے نال تے ایہہ وی فائدہ وا، خرچہ وی گھٹ اے اور فائدہ وی کوئی نہیں، کیونکہ نقصان دیندی اے۔ لیکن ایہہ اے کہ سردی وچ تے فیر وی دو تن دفعہ پیتی جاندی اے۔ اج جس بھین بھائی نے پینی اے۔ کڈھے سی نا کپڑے گٹری چوں، اوہ بس فیر ایتھے ہی پئے ہوئے سی۔ ہن میں اندر آئی، میں کہیا دیکھاں جتھے ایتھے کھلارا پیا اے، میں چکاں۔ جیہڑی جیہڑی شے نہیں چاہیدی، اوہ سائیڈ تے کر دیاں۔ خیر اے جی، اور بسترے وغیرہ کردے آں۔ اور استری ہن ٹھنڈی اے، میں کہیا ایہنوں تار کٹھی کر دئیے، کیونکہ صبح بچیاں نے کپڑے پریس کر کے دتے سی۔ اور جیہدی تار وی اسی ہن پوائی دوسری، اوہ تار بالکل سڑ گئی سی ایہدی۔ اوہ کافی لمی وی اے ہن نا۔ ہن تے خیر میں ولیٹ تے کی کھولنی اے۔ تار بہت چھوٹی سی، دو دفعہ تار سڑی اے تے بڑا خطرہ سی فیر اوہدا۔ اور فیر میں اودھروں باجی نوں آندی آندی نا جراباں لئی آئی، بچیاں دیاں جراباں نہیں سی ہیگیاں، کیونکہ سکول جاندے نیں نا فیر۔ ایہہ میں لئی آئی آں جی اپنے واسطے، ذرا گرم اے۔ ایہہ دیکھیں، میری وی نہیں سی ہے۔ اور اقرا منیب دے وی سیم ہی لے آئی میں۔ اک اقرا دا جوڑا اے جراب دا، اک اک ہے وی اے۔ فیر ایہہ ہوندا کہ کسے ٹائم دھوتیاں نہ ہون، چلو ایہہ اے کہ دھوتیاں پئیاں ہون، بندہ دوسریاں پا لیندا اے جی۔ ایہہ ہن دو دو ہو گئیاں اوہناں دیاں۔ ہن اج جیویں دھوتیاں سکیاں ہی نہیں آ، اوہ گلیاں، صبح نوں سکول پا کے جانا، اور فیر صبح دیکھنا سی کہ ہن کیہڑی جراباں پا کے جائیے، سردی اینی اے۔ تو جی اج ساڈی سارا دن دی ماشاءاللہ جی ایہہ روٹین سی، جیہڑی اسی بھین بھائی نال شیئر کیتی اے۔ تو اج دی ویڈیو تہانوں پسند آئی ہووے تو لائک کرنا، شیئر کرنا، سبسکرائب کرنا۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔